یوسف علیہ السلام ایک پیغمبر سی اور یہ سورت نازل ہوئی کیوں بھی کتھے بولو کتھے نازل ہوئی یاد رکھنا تسی جدوں ساڈے نبی پاک مکے سی جیڑی اوتھے وحی آوندی سی وہ مکی سی تے جدوں نبی پاک ہجرت کر کے کتھے چلے گئے مدینے تے اوتھے جیڑی وحی آوندی سی وہ مدنی تو یہ سورت مکی ہے یہ مکہ شہر ہے جدے اندر بیت اللہ ہے اور اس سے ہی شہر ساڈے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے 40 سال گزارن تو بعد نبی علیہ الصلوۃ والسلام نے اعلان کر دیتا کی اعلان کیتا اے قرآن پاک چ لکھیا وا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا تسی کہو کہ اے انسانوں میں اللہ تعالیٰ دا رسول ہاں اور میں کسے بستی کسے خاندان کسے ملک وال نہیں میں پوری انسانیت دی طرف اللہ تعالیٰ دا رسول بن کے آیا یہ ساڈے نبی پاک دا مقام ہے کیوں بھئی تانوں یاد ہے کہ ساڈے نبی پاک دے کنے مقام ہے جڑے اللہ تعالیٰ نے عطا فرمائے اللہ دی قسم کتے جگہ تے اللہ نے اے نہیں کیا کہ اے میرے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم تسی عالم الغیب ہو اللہ دی قسم کتے نبی پاک نو اللہ تعالیٰ نے نہیں کیا کہ تسی کہہ دیو میں ہر تھا حاضر ناظر ہاں اللہ تعالیٰ نے ساڈے نبی پاک نو 6 مقام عطا فرمائے کنے مقام یاد کرو آئندہ جلسہ ہوئے تے تسی ہر ایک سڑا سکو ساڈے نبی پاک دا سب تو پہلا مقام ہے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن سارے کہو عبدہ و رسولہ مقام عبدیت کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ایس زمین تے سی اللہ دے بندے 7 آسمانہ دے اتے چلے گئے تے قرآن پاک چ لکھیا اتھے بھی فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا زمین تے بھی اللہ دے بندے 7 آسمانہ دے اتے بھی بولو اللہ دے بندے مقام عبدیت نمبر 2 مقام رسالت پہلے بھی لوگاں نو رسالت ملی انبیاء اکرام نو لیکن ساڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ایسا مقام رسالت نصیب ہویا کہ کوئی بھی انسان مسلمان ہونا چاہتا وا تے انہوں یہ پڑھنا پائے گا لا الہ الا اللہ محمد الرسول اللہ پہلے یہ ہندہ سیگا کہ بیک وقت باپ پیغمبر بیٹا پیغمبر 10 نہیں 100 پیغمبر بیک وقت دنیا تے موجود ہندہ سی کئی دفعہ ایدہ ہندہ سی کہ باپ پیغمبر ابراہیم علیہ السلام تے انہاں دا بیٹا اسماعیل بھی بولو پیغمبر انہاں دا بیٹا اسحاق بھی پیغمبر اور اسحاق علیہ السلام دے یعنی ابراہیم علیہ السلام دا پوترا بھی پیغمبر کی نا سی انہاں دا بولو یعقوب علیہ السلام تو بہر کیف یعنی جس پیغمبر نو بھی کوئی آدمی فالو کردہ سی کہ اللہ دا رسول آ وہ مسلمان ہو جاندہ سی لیکن ہون تسی آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے رسولہ نو مان لو تسی کافر ہی رہو گے جب تک محمد الرسول اللہ نہیں کہو گے بولو کیدہ کی دعویٰ اہل حدیث دا تو گل لمبی نہ ہو جائے میں گل کر رہا سیگا کہ ساڈے نبی پاک دے 6 مقام جڑے اللہ تعالیٰ نے انہوں نے نصیب کیتے ہیں پہلا ہے مقام عبدیت دوسرا مقام رسالت اور تیسرا ہونے ہی قاری صاحب تاڑے سامنے بڑے جوش و جذبے نہ خطاب کر رہے سی مقام ختم نبوت سارے بولو مقام ختم نبوت ایک کسے نبی نو نصیب نہیں ہویا اے ساڑے نبی پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نصیب ہویا اے تنے ذرا کہو ہاں بھی اپنے نبی پاک دے 3 مقام ہاں بولو مقام عبدیت مقام رسالت مقام ختم نبوت تے ہر اذان تو بعد تسی ایک دعا کر دیو اپنے نبی پاک دے حق چ کرو ہاں پلا
جنہوں نہیں آؤندی قسم کھا لو کہ اگلے جمعے تو پہلے میں یاد کرانگا انشاءاللہ. اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آتی محمدا الوسیلة والفضیلہ وابعثه مقاما محمودا الذی وعدتہ. مقام وسیلہ بولو، مقام فضیلہ اور مقام محمود جو اللہ نے ساڑھے نبی پاک نو مقام عطا فرمایا او یاد کرو، ایک دوسرے نو سناؤ، لیکن اپنے کولو نبی پاک دا مقام نہ وداؤ نہ کٹاؤ. آئیے محترم، آمد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آن دا مقصد کی ہے؟ تو نبی علیہ السلام نے فرمایا 40 سال تو بعد مکے کہ میں اللہ تعالیٰ دا رسول ہاں، میں اس اللہ دی طرفوں رسول بن کے آیا ماں. اے میں پڑھوں گا، تسی سارے پڑھو. قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا الذی لہ ملک السماوات والارض لا الہ الا ہو یحیی و یمیت فآمنوا باللہ ورسولہ النبی الامی الذی یؤمن باللہ وکلماتہ واتبعوہ لعلکم تہتدون. چلو آیت کہہ لو نا، لعلکم تہتدون. فرمایا صرف حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی پیروی کرو گے تسی ہدایت والے بن جاؤ گے. یہودی کہندے اسی ہدایت والے ہاں، عیسائی کہندے اسی ہدایت والے ہاں. تو اللہ پاک نے فرمایا میرے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم اس سب لوگ گمراہ ہو چکے ہیں. تسی کہہ دیو کہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. ہن تے اوہی اللہ دا پیارا ہدایت والا ہوئے گا جیڑا میری پیروی کرے گا، جیڑا کلے محمد الرسول اللہ دی پیروی کرے گا اوہی ہدایت یافتہ ہوئے گا. تو سارے ساتھی عہد کر لو کہ آج تو بعد میں پیروی کروں گا کہ دی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی. قادج دین دے اندر. تو آئیے جس ویلے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے مکے اندر کھڑے ہو کے لوگ عجیب عجیب سوال کرن لگ پے. کئیاں نے سوال کیتا جی اسی بھی اللہ نو ماندے ہیں، تسی کیڑے اللہ تعالیٰ نو ماندے ہو؟ اسی بھی پیغمبراں نو ماندے ہیں، تسی کیسے پیغمبر آ گئے؟ عجیب عجیب سوال. تسی ساڈے ورگے انسان ہو، تسی کس طرح پیغمبر بن گئے؟ تہاڈا مشن کی ہے؟ تسی کدے لئی اپنی تعلیم دنیا دے سامنے پیش کر دے ہو؟ اگر بادشاہت چاہندے ہو تے اسی سارے بادشاہی دا تاج تواڈے سر تے رکھ دنے ہاں. اگر تسی شادی کرنا چاہندے ہو جس عورت دی طرف اشارہ کرو اسی وہ تواڈے نکاح دے دنے ہاں. آؤ میرے مسلمان بھائیو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں ایسی کوئی ضرورت نہیں کہ میں مال و دولت کٹھا کراں. سن لو سارے ساتھی پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم. فرمایا سن لو. قل دا کی معنی بھئی؟ کہو. پتہ لگا کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو کسی نے کیا وا کہ کہو. کنے کیا بھئی؟ بولو اللہ تعالیٰ نے. قل کہو ہذہ سبیلی ادعو الی اللہ. بھئی لوگوں میرا تو آ راستہ ہے، میرا تو آ نسب و لین ہے، میرے آن دا آ مقصد ہے. کی مقصد ابھی؟ سارے کہو ادعو الی اللہ، کہ میں اللہ دی طرف بلاؤنا وا، میں اللہ دی طرف بلاؤنا وا. اور مت سمجھو کہ منو اللہ تعالیٰ دی ذات تے یقین نہیں. علا وجہ البصیرت یقین نال مینو اللہ دی ذات تے اتنا یقین ہے کہ اج تک کسے نو اینا یقین اللہ دی ذات تے ہویا ہی نہیں. اور سب تو زیادہ علم کے دے کوڑا بولو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. سب تو بڑے عقل مند کون ہے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. سب تو خوبصورت کون ہے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. سب تو بڑے رسول کون ہے؟
محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو آپ نے فرمایا لوگو منو اللہ دی ذات تے اتنا یقین ہے کہ نبی علیہ السلام ستے پہ ایک کافر نے آ کے تلوار اٹھا لی، تو نبی علیہ السلام جاگ اٹھے، دیکھیا کافر دے ہاتھ چ تلوار آ، تے او نبی پاک نو کہندا اے محمد صلی اللہ علیہ وسلم ہن گل کر کہ میری تلوار دے اور تیری گردن دے درمیان کوئی چیز حائل نہیں، دسو ہن میرے ہتھوں تانوں کون بچائے گا؟ سارے بول کے کہو نبی پاک نے کی جواب دیتا؟ اللہ۔ اے ہے نبی پاک نو یقین اللہ دی ذات تے، اللہ سانو بھی یقین نصیب فرمائے۔ میرے ویرو اے چار گلاں یاد کر لو، ساڈے نبی پاک علیہ السلام دے آن دا مقصد کی ہے؟ فرمایا اللہ دی ذات تے یقین کرو کہ اللہ ہے۔ تہاڈے گھر بچہ پیدا ہویا، یقین کرو کہ اے کنے بچہ بنایا؟ تہاڈے گھر انڈا پھٹیا، او دے چو چوزا نکلیا، یقین کرو اے چوزا کنے بنایا انڈے چ؟ کوئی تسی گٹھڑی کو بیج زمین چ بو دیتا، او دا بوٹا اگیا، تے دیکھ کے تسی کہو بھی اس گٹھڑی نو کنے پھاڑیا، اس دانے چوں کنے درخت اگایا؟ ان اللہ فالق الحب والنوا۔ جو یقین کرو، جدو تانوں اللہ دی ذات تے یقین ہوئے گا، تہاڈے گھر بیٹا ہوئے تے تسی کہو گے اللہ دیتا، او کی کہو گے؟ تے بیٹی بھی ہوئے گی تے پھر بھی تسی کسے ہور دا نہیں نہ لینا۔ تو نبی علیہ السلام نے اپنی آمد دا مقصد دسیا کہ ادعو الاللہ علی بصیرت انا ومن اتبعنی، جیڑا بھی میرا پیروکار ہوئے گا وہ بھی اللہ دی طرف بلائے گا۔ کی کرے گا؟ اللہ دی طرف بلائے گا۔ اور اگے سارے کہو وسبحان اللہ۔ یہ کی معنی؟ اللہ پاک۔ یاد رکھو جس اللہ نو میں ماندا ہوں وہ اللہ شرک تو پاک ہے، اور خود فرمایا، تسی بھی کہو وما انا، کہو شاباش، وما انا من المشرکین۔ لوگو سن لو میں محمد مشرک نہیں۔ اور یاد رکھو اس دنیا دی زندگی کامیابی یہ ہے کہ بندہ مواحد ہوئے، مشرک نہ ہوئے۔ اور اے یقین کر لو کہ جیڑا بھی آدمی دنیا تے اللہ دے عذاب دی گرفت وچ آئے گا، وہ دی وجہ کی ہوئے گی کہ انہیں محمد الرسول اللہ دی پیروی نہیں کیتی۔ اور قیامت والے دن بھی جنہوں سزا سنائی جائے گی وہ وہی ہوئے گا جنہیں کہدی پیروی نہیں کیتی؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیروی نہیں کیتی۔ تو اج میرا دل کردہ ہے کہ علماء کرام دے تشریف لیون تک میں تواڈے نال چند گلاں کراں کہ جو ہی ساڈے نبی پاک علیہ السلام نے کہا کہ میں اللہ دا رسول ہوں، تو فوراً انہوں نے کہا کہ تسی ساڈے ورگے تے اللہ دے رسول۔ تو اتھے تسی سارے جنے سبق یاد کر لو۔ کوئی تیانوں پوچھے کہ کافر اور مسلمان دے درمیان کی فرق آ، انہیں بندے بیٹھو، اگر تانوں یہ فرق نہیں تے پتہ نہیں تسی ادھر دے ادھر ہو جاؤ، ادھر دے ادھر ہو جاؤ۔ کیوں بھئی؟ کافر اور مسلمان دے درمیان کیڑی شے فرق کر دیا؟ بولو۔ نماز۔ وہ اپنیاں عورتاں 8 دن نمازاں نہیں پڑھ دیاں تے وہ کافر ہو جاندیاں؟ سوچو۔ اور آج تو یاد کر لو، قاری امان اللہ نے ایس علاقے چ لوگاں نو سبق پڑھایا، اور میں تانوں گنتی دس دینا کہ تقریباً 10,000 بندے نے سبق یاد کر لیا وا کہ کافر اور مسلمان دے درمیان چ فرق ہے نبوت دا۔ وہ کہدا ہے؟ جیڑا نبوت نو تسلیم کرے گا وہ مسلمان ہو گیا۔ تسی لکھ ویری کہو لا الہ الا اللہ، تسی مسلمان ادو ہونا وا جدو کی کہو گے؟ محمد الرسول اللہ۔ نمبر 2، دیکھو کہ نبی نو من کے مسلمان ہو گئے۔ ہن اسی ایک دوسرا سبق پڑھیے، اجازت ہے جی؟ ماشاءاللہ جی، جاری کام۔ لو جی دوسرا سبق بزرگ آ گئے، ہن میں زیادہ انہوں دے اور تواڈے درمیان حائل نہیں ہوواں گا۔ پہلا سوال سی میرا کہ کافر اور مسلمان دے درمیان کدا فرق ہے؟ نبوت دا۔ ہن میں تانوں پوچھیا کہ نبی اور غیر نبی دا کی فرق ہے؟ بولو۔ اگر تانوں نہیں پتا افسوس کرو، سارے کہو استغفر اللہ۔
जिन्हों आउंदा वा वो कहो अल्हम्दुलिल्लाह। कि नबी और गैर नबी च फ़र्क है कि नबी ते अल्लाह दी तरफों वही आउंदी आ और जेड़ा गैर नबी आ उहदे ते वही आउंदी नहीं। और नबी अलैहिस्सलाम ने फरमाया कि एक आदमी कहता है कि ए गल नबी पाक ने कही और मैं नहीं कही, अकज़बुल काज़िबीन, फरमाया इस तो बड़ा झूठा कोई नहीं हो सकता कि जिन्हें एक गल कही और मैं नहीं कही तो उन्हें मेरा नाम लाता कि गल नबी पाक ने कही। और अगली गल बहुत ज़रूरी आ क्योंकि इस वक्त काफरां ने टिल ला के मुसलमानों के 6 फिरके बनाते हैं, हनफी, शाफी, मालकी, हम्बली, जाफरी, सारे कहो अहले हदीस। अहले हदीस याद रखो नबी और गैर नबी की फ़र्क है वही दा। जिमें एक आयत में पढ़दा वा इन्हां सारे सवालों का जवाब उहदे विच लोगों ने आख्या ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तू साडा पुत्र भतीजा किसे दा चाचा किसे दा ताया ते तुसी रसूल, रसूल ते इंसान नहीं हो सकता। ते जिमें अल्लाह ताला ने कहा ना कुल हाज़िही सबीली अदउ इलल्लाह, इस तरह ही अल्लाह पाक ने फरमाया सारे कहो कुल इन्नमा आना बशरुम लकुम, लोगो बेशक, इन्नमा दा की मैना बेशक, इहदे च कोई शक वाली गल नहीं। बशरुम मिथलुकुम, मैं इंसान हाँ तुहाडी तरह, लेकिन याद रखो तुहाडे मेरे च फर्क है। सारे कहो यूहा इलैया, कि मेरी तरफ वही आउंदी आ तुहाडी तरफ वही आउंदी नहीं। तो आइए मोहतरम हुण ए जिहड़ा मेरा सवाल है कि अहले हदीस और गैर अहले हदीस की फ़र्क है, अहले सुन्नत और गैर अहले सुन्नत की फ़र्क है। अहले हदीस और गैर अहले हदीस च फ़र्क है कि अहले हदीस नबी दी पैरवी करदा वा और गैर अहले हदीस गैर नबी दी पैरवी करदा। भावें वो किसी मुसलमान दी पैरवी करे, लेकिन अहले हदीस जो है वो नबी पाक दी पैरवी करदा वा। और जेड़ा भी गैर अहले हदीस होएगा वो कहेगा मैं हनफी हाँ, मैं इमाम अबू हनीफा दा मुकल्लद हाँ, मैं इमाम शाफी दा पैरोकार हाँ, मैं फलाने दा पैरोकार हाँ। एक आदमी रफुल यदैन करदा वा नबी पाक दी सुन्नत समझ के, और एक आदमी रफुल यदैन करदा वा इमाम शाफी दी पैरवी समझ के। अल्लाह दी कसम खा के कहना कि जेड़ा भी आदमी नबी पाक दी सुन्नत समझ के को काम करदा और होवे भी सुन्नत, उन्हों सवाब मिलेगा और दूसरे नू सुन्नत दा भी सवाब मिलना, क्योंकि उन्हें दूसरी गैर नबी दी पैरवी शुरू करती। इत्थे अल्लाह पाक ने फरमाया फत्तबिऊहु, कल्ले हजरत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी पैरवी करोगे लअल्लकुम तहतदून, तुसी हिदायत वाले होवोगे। बस करो हैं आगे फिर किना आसफ नज़ीर साहब आगे। अच्छा लो जी मैं इजाज़त चाहना वा तुहाडे कोलों, लेकिन आखिर ते एक मैं गठड़ी बन के तुहाडे सिर ते रखना चाहना वा कि इस वक्त दुनिया ते सिर्फ एक जमात सच्ची है और तुसी सारे उस जमात च शामिल हो जाओ। अगर पहलों ही शामिल हो तो कहो अल्हम्दुलिल्लाह। वो सच्ची जमात जिहड़ी है उहदे च दाखिल होने वास्ते किसी पीर फकीर दे हाथ ते बैत नहीं करनी, अपनी दिलो जान ना इखलास ना ज़बान ना ये कह देना, कहो अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। लो जनाब, बंदा कहन वाला सच्ची जमात शामिल हो गया और उस सच्ची जमात दी एक निशानी आ वो पूरी करोगे, वो है 5 वक्त दी नमाज। और इस सच्ची जमात दा एक इसार और हमदर्दी है कि अपनी कमाई चो उशर ज़कात कढ़िया करो, कढ़ोगे। और इस सच्ची जमात दा एक ज़ुहद है कि तंग होके भी अल्लाह दा हुक्म मनना कि भावें 1 महीना रोज़ियां दा गर्मियां चाहे भावें सर्दियां चाहे, इस सच्ची जमात ने 1 महीने दे की करना, रोज़े रखने। हुण आखिरी गल मैं करके ख़त्म करां और दुआ करां
اس سچی جماعت دا ایک اجتماع وا او سال بعد ہوندا وا اور او دی تاریخ اللہ تے اللہ دے رسول نے مقرر کیتی آ زندگی چ ایک واری اس جماعتی تے فرض ہے اللہ توفیق دے وے او حج ہے اللہ منو اور توانو اس سچی جماعت قائم دائم رکھے اور اس سے تے ہی مارے اس سے تے ہی زندہ کرے اللہ پاک قیامت والے دن سانو نامہ اعمال سجے ہاتھ چ نصیب فرمائے ہمیشہ ہر کام کرن تو پہلے یاد کریا کرو کنو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی اللہ تعالیٰ نو میں یاد کرنا وا پہلو نبی پاک نو یاد کرو کہ انہوں نے اللہ تعالیٰ نو کس طرح یاد کیتا سی پھر ہی ساڈا عمل قبول ہوئے گا اللہ منو اور توانو سارے انو مسنون عمل نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.